لیکن آپ دے مرشد گرامی جنہ دا نام مبارک حضرت ابو الفضل محمد بن حسن ختلی رضی اللہ تعالیٰ عنہ رحمت اللہ تعالیٰ علیہ، آپ فرمانے نے فرمایا میرے مرشد تو وقت باروب مرد خدا معرفت رکھن آلا مقام رکھن آلا میں نو اس تو علاوہ دنیا دے اندر کوئی نظر ہی نہیں آیا ہے۔ اپنے مرشد بارے اپنا یعنی کہ والہانہ جڑی عقیدت ہے وہ ظاہر کر رہے ہیں۔ جس وقت مرشد گرامی حضرت ابو الفضل ختلی رحمت اللہ تعالیٰ علیہ دا وصال ہویا، داتا علی حجویری اپنے مرشد دے کول سن تے مرشد گرامی دا سر مبارک حضور سیدی داتا علی حجویری دے گود دے اندر سی تے گود دے اندر سر مبارک کے زندگی دے آخری لمحات نے آخری لمحات دے اندر پیرو مرشد نے جیڑی وصیت آخری کیتی سی اللہ تعالیٰ دی وحدانیت اعلان کیتا ہے۔ وہ میں لفظ پنجابی دے اندر تھوڑے جے بول دینا، جس وقت مرشد گرامی سر مبارک سید علی حجویری دی گود دے اندر اس وقت آپ نے فرمایا بیٹا میں تینوں ایک اعتقاد دا مسئلہ دسنا، اگر تو اس دے مطابق چلے گا دنیا دے رنج غم پریشانیاں تو بچ جاوے گا۔ عرض کیتی یا حضرت او کیڑا اعتقاد دا مسئلہ ہے؟ آپ دے مرشد گرامی سید اور حضرت ابو الفضل محمد بن حسن ختلی رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے فرمایا سارے واقعات حالات زندگی تے موت من جانب اللہ ہے، اللہ دی طرف ہوئے جو بھی نفع نقصان آنا ہے اللہ دی طرف ہوندہ ہے، جے اے عقیدہ رکھے گا دنیا دے اندر کامیاب ہو جاوے گا۔ یعنی کہ یہ عقیدہ دسیا بھی کوئی بیماری کوئی پریشانی آ جاوے تے من جانب اللہ سمجھنا ہے، من جانب مخلوق نہیں سمجھنا۔ یہ مرشد توحید دا درس دے رہا ہے جاندی والے۔ حضور داتا علی حجویری فرماتے نے انہیں لفظ مرشد گرامی نے بولے نے تے جان خدا دے سپرد کر چھڑی ہے۔ تعلیمات ویک کنی آج ایسا رسم و رواج دے اندر اینا مبالغات الحاق کر چکے ہیں کہ بندہ بیان نہیں کر سکتا۔ بزرگان واسا خدا دا درجہ دے چھڑے ہیں، کئی سجدے جا کر دینے، لیکن تعلیمات ویک جنہ زندگی دے اندر جدوں دا ہوش سنبھالیا اس وقت تو لے کے آخری سامہ تک اللہ دی مخلوق نو اللہ دی توحید دا درس دیتا ہوئے، او بزرگ کفر و شرک تے بدعت اینا چیزاں تو پاک ہندے نے جدوں بھی مخلوق نو چھک دے نے رب واللہ ہی چھک دے ہندے نے۔ یہ آپ دی تعلیمات ہے۔ آپ لاہور دے اندر آپ دی آمد مبارک کس دور دے اندر ہوئی ہے اور کس تاریخ نو اسلامی لحاظ نال آپ مورخین دے مطابق پہلا مرتبہ سلطان مسعود غزنوی انہیں جس وقت حملہ ہنسی دے اتے کیتا تے دوسری باری آج ترک کمانہ نے مسعود غزنوی دی شکست تو بعد 431 ہجری دے اندر داتا علی حجویری غزنوی تو ہجرت کر کے لاہور دے اندر تشریف لے آئے نہیں۔ این عالم شباب دے اندر جوانی دے اندر داتا علی حجویری لاہور دے اندر تشریف لے آئے نہیں۔ اس جنگی ماحول دے اندر بد امنی دے ماحول دے اندر لاہور دے اندر جو آپ تشریف لے آئے نے جتے ایس وقت آپ دا مزار مبارک ہے اوتے اس دور دے مطابق ایک ٹبا سی ٹیلا سی حضور سید علی حجویری نے اوتے آ کے جمع غفیر کیتا ہے، تشریف لے آندا ہے۔ تشریف لے آ کے سب تو پہلا کم اس مرد خدا نے جڑا کیتا ہے ایک چھوٹی جی مسجد اللہ دا گھر تعمیر کیتا ہے۔ رشد و ہدایت دا درس ہر اللہ دا ولی مسجد خانہ خدا تو شروع کرتا ہے۔ آپ نے چھوٹی ایک مسجد تعمیر کی تھی، تعمیر کر کے اوتے اللہ دی مخلوق نو تبلیغ رشد و ہدایت اللہ دی توحید رب دی طرف لوگاں نو بلانا، کفر و شرک گمراہی بدعات ضلالت اینا چیزاں تو بچا کے اسلام دی شمع دی طرف لوگاں نو کھچے کھچ کے اس حد تک آپ دی تبلیغ پر اثر تے پر
علی حجویری دے ہاتھ تے مسلمان ہو جاتا ہے۔ اس وقت لاہور دا گورنر جندا مشہور لقب ہے شیخ ہندی، آپ دی طرف جڑا لقب ملیا سی، حقیقت یہی ہے کہ آپ دا آستان ظاہری باطنی روحانی علماء دا منبع تے مخزن ہے۔ آپ نے انج اللہ دی مخلوق نو اللہ والے بلایا کہ ہزاراں کی لکھاں دنیا داتا علی حجویری دی گرویدہ ہو جاتی ہے، لکھاں دنیا بندہ گن نہیں سکتا۔ پھر گل ایتھے نہیں مکی، سلسلہ چشتیہ دے پیشوا خواجہ معین الدین چشتی اجمیری، اجمیر دے بادشاہ، اس بزرگ ہستی نو جنہاں نو 1000 سال تو بھی زیادہ عرصہ دنیا تو گئے نو گزر چکے ہیں، جویں جویں لمحہ گزر رہا ہے اوویں اوویں داتا علی حجویری دی شان تے عظمت چمک رہی ہے۔ وجہ کی ہے؟ انہاں زندگی دے اندر لوکاں نو رب والے بلایا ہے، جیڑا فقیر درویش رب والے بلاندا ہے، جویں وقت گزردا جاندا ہے اوویں آن تے شان دے اندر ٹھاٹھ بجدی جاندی ہے۔ یہ علامت ہے جس فقیر درویش دی قبر ان چمکے ان زندہ ہوئے، سمجھ لے اس مرد فقیر نے اللہ دی توحید تے رب والے لوکاں نو بلایا ہے، تا اس دی قبر دن بدن چمکتی جا رہی ہے۔ اولیاء آج وقت دے امام صلحاء دور دراز سفر کر کے آتے داتا علی حجویری دے مزار دے قریب ڈیرہ لایا ہے، ڈیرہ لا کے روحانی منزلہ روحانی فیض صاحب مزار کو حاصل کیتا ہے، حاصل کر کے انہاں نو رشد و ہدایت دا منبع روحانیت دا مرکز قرار دے کے چشتیاں دے پیشوا خواجہ معین الدین اجمیری یعنی خواجہ معین الدین اجمیری رخصت ہو کے شعر آپ دی شان دے اندر پڑھیا ہے، جڑا مشہور زمانہ ہر جگہ تے شعر لکھا کھڑا، عام خاص دی زبان تے وہ شعر جاری ہے۔ آپ دا بڑے کمال دا شعر ہے، گنج بخش فیض عالم مظہر نور خدا، گنج بخش فیض عالم مظہر نور خدا، ناک سارا پیر کامل کامل آرا رہنما،